ساجد صاحب، کہ دو لفظاں تے رک دنیا گئی، ہک سکھ تے دوآ دکھ ہے۔ بندے سوکھے سجن بن ویندن، مل ویندن ویکھ کے دکھ ہے۔ واہ ناصر واہ۔ اساں دوواں صورتاں چن ماہی، تیتھوں نہیں پرتایا مکھ ہے۔ جیو۔ او تینوں دتی ہوئی زبان ہے پھسے ونیا، نہیں تاں رناں دی کیہڑی بکھ ہے۔ اوئے ہوئے۔ واہ ناصر۔ الحمدللہ سکھی ڈنگ پئے نبھدن، ہر سنگت حریص توں دھو کے۔ ساڈا کے گیا اپنی نسل پنائی ہے، ساڈے دشمناں نال کھلو کے۔ واہ، تے اوندے پچھلے ڈنگ زندگانی دے، میرا دعویٰ نبھسن رو کے۔ جیو۔ جیہڑے بھونکن کتے سائیاں نوں، دل بھردن ہلکے ہو کے۔ واہ۔ میرے حق وچ مانی تاں زندگی، رکھیں نیت دا بھانڈا دھو کے۔ تینوں رکھساں سنگت دی تسبیح وچ، سچے موتیاں وانگ پرو کے۔ جیو۔ کہ نت یار وٹایاں چس نہیں آندی، مر ونجیے ہک دا ہو کے۔ جیو۔ او میں ہر تکلیف نوں جھل رکھساں، تیرے موڈھیاں نال کھلو کے۔ جی اوئے۔ واہ ناصر واہ۔ آیا قتل دا مجرم جج دے سامنے، آئی فیصلے دی تاریخ ہے۔ جج ویکھ کے منہ چ قلم چا پائی، تیرا کوئی نہیں درد رفیق ہے۔ ایڈا نازک مجرم نہیں ہو سکدا، کسے کیتا کیس شریک ہے۔ جیو۔ او جج ہس کے قید رہیا کر، چھوڑی سر کیس تے مار کے لیک ہے۔ جی اوئے۔ کیا بات ہے، کیا بات۔